جے سال بعد آئی ہو عید تے 3 روزے رکھ کے 3 روزے رکھ کے تے عید والی رات ہی او شیطان نو ہنج راضی کیتا جی میں راضی کرن دا کہ تے عید والے دن لعنت دا مکالا ایسا مل لیا بھئی شراب پی کے وڈے دن خدا دے جس دن اس دی بارگاہ قرب حاصل کرنا ہی جدوں شکر ادا کرنا ہی اس دن شراب پی لئی ایسے مومن نو کیا پتا ایسے بندے نو ایسے گناہگار نو کیا پتا جوانوں کس معیار دا نام ہے اسلام اور دعوت اسلام اور کردار محمد و اہل بیت محمد اللہ فرمایا میں 4 عیداں اسلام وچ وڈیاں رکھیاں پہلی جمعہ دوسری فطر تیسری اضحیٰ اور چوتھی غدیر فرمایا ساریاں تو وڈی عید مومن نو تحفے وچ اللہ نے غدیر عطا کی معصوم تو پوچھیا مولا 4 عیداں دے ہون دی وجہ کیا ہے صادق آل محمد علیہ السلام فرمایا اللہ دن مکمل کیتے تا جمعہ دی عید ہوئی روزے مکمل ہوئے تا فطر دی عید ہوئی حج مکمل ہویا اضحیٰ عید ہوئی دین مکمل ہویا تا غدیر علی اے عیداں نو نال لے کے جاؤ جوانو اللہ تو نے معرفت سلامت